ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اور سن ذرا میں اس نبی دی مہربانی دا تذکرہ کرام، اللہ اکبر اللہ، جن کے کہنے پہ بابے بہشت کھلے۔ عقیدہ توحید تو بعد رسالت دا بھی تذکرہ سن لو، اللہ اکبر اللہ، جن کے کہنے پہ بابے بہشت کھلے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اور میرا عقیدہ کیے سن پیار دنال، رب نے ان کا ثانی نہ پیدا کیا، رب نے ان کا ثانی نہ پیدا کیا، وہ ہے محبوب خدا اور کیا چاہیے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ من الشیطان الرجیم۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ وقال الله عز وجل في موضع آخر واتخذ الله إبراهيم خليلا۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ تعریفات، تسبیحات، مقدس مطہر کلمات اللہ وحدہ لا شریک، احکم الحاکمین، ارحم الراحمین، رب العالمین دی ذات واسطے ان گنت لا تعداد بے شمار ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام، کل کائنات دے امام، سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام الحرمین، سید الثقلین، کل کائنات دے تاجدار، میرے اور تواڈے دلاں دی بہار آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے حضرات و حاضرین، لائق احترام معزز سامعین اور معززات خواتین، اللہ پاک دی بابرکت کتاب دے وچوں دو آیات مبارکہ دے کچھ حصے میں تساں احباب دے سامنے تلاوت کیتے نے۔ اللہ پاک دے گے دعا ہے مولا کریم صحیح معنی دے اندر بیان کرن دی اور او دیتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور اج دے خطبہ دے اندر بر وقت حاضری اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ ماہ ذوالحج نیکیاں دا ماہ مقدس اللہ دی توفیق خاص دے نال آن پہنچے آئے، اور اے مہینہ نیکیاں کمان دا مہینہ ہے،
جنت کمان دا مہینہ ہے، قرب الہی دا ذریعہ ہے، ماہ ذوالحج قربانیاں دا مہینہ ہے، اللہ دے دین واسطے ہر طرح دی قربانی پیش کرن دا عزم اور ارادہ کرن دا مہینہ ہے۔ اے قربانی اس عظیم پیغمبر، اس عظیم رسول دی سنت جی دی ساری زندگی قربانیاں دی ایک داستان ہے، اور اونا قربانیاں دے عوض رب کائنات نے جو اعزاز عطا فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اسیں اپنی خلت اور اپنی بے پناہ دوستی دا ایوارڈ عطا فرمایا۔ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے اللہ دی رضا دی خاطر ہر طرح دی قربانی پیش کیتی ہے۔ جے وطن دی قربانی دین دی باری آئی، اپنے وطن نو رحمان دی خاطر قربان کر دیتا ہے۔ قوم قبیلے نو چھوڑنا پیا، رب رحمان دے واسطے ترک کر دیتا ہے، اور اپنی قوم قبیلے دے رسمہ رواجاں نو چھوڑنا پیا، انہاں نو بھی ترک کرن دا اعلان فرما دیتا ہے۔ اللہ دی توحید دی خاطر رشتہ داراں دی قربانی، باپ دی قربانی، اور اپنے جسم و جان دی قربانی، در اصل اس قربانی دا آئینہ ہے، قربانی دا فلسفہ ہے۔ اللہ سبحانہ و تعالی نے آپ علیہ السلام دیاں قربانیاں دا ذکر فرمایا، اور اس قربانی دے پیچھے نبی ابراہیم علیہ السلام دیاں بے مثال، بے شمار اور لازوال قربانیاں موجود نے۔ گزشتہ خطبہ دے اندر تساں حضرت ابراہیم علیہ السلام دے اوصاف، انہاں دے فضائل قرآن دی روشنی دے اندر سماعت فرمائے۔ آج دے خطبہ دے اندر جد الانبیاء معمار کعبہ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام دیاں قربانیاں اور اونا دی دعوت دا انداز جو قرآن نے اپنایا ہے، دعا کرو اللہ سانو عقیدہ توحید تے استقامت نصیب فرمائے۔ اختصاراً آپ دی دعوت توحید، استقامت اور آپ دیاں قربانیاں دا تذکرہ ہوئے گا۔ اللہ پاک سانو حضرت ابراہیم علیہ السلام دے اسوہ دی پیروی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے آپ نو حکم فرمایا کہ اے میرے خلیل،
تسی اللہ دے برگزیدہ اور عظیم پیغمبر ہو، تسی اس کائنات دے اندر توحید دا اعلان کرو، اللہ دی توحید دا پرچار کرو، اور جتنے بھی انبیاء آئے تمام انبیاء نے توحید دا آوازہ بلند کیتا، اللہ دی توحید وال لوگاں نو بلایا، اور اللہ دی فرما برداری دے وال لوگاں نو بلایا۔ جناب ابراہیم علیہ السلام نو اللہ دی طرفوں پہلا حکم ہویا کہ اپنے قریبیاں نو ڈراؤ۔ اللہ جی جویں تہاڈا حکم ہے، سب تو پہلے توحید دی ابتدا، اس عقیدے دی دعوت آپ نے گھروں شروع کرنی ہے۔ باپ بت فروش ہے اور بیٹا بت شکن ہے۔ اللہ فرماندے نے دعوت دا آغاز اپنے قریبیاں تو کرنا ہے، اور سب تو زیادہ قریبی والدین نے، تے آپ نے اللہ دے حکم دے مطابق اپنے باپ نو ابتدان توحید دا پیغام سنایا، اور اللہ رب العالمین نے آپ علیہ السلام دی اس دعوت نو قرآن دیاں آیات دی روشنی دے اندر بیان فرمایا، اور آپ دی دعوت دا انداز کیسا ہے؟ بڑے پیار دے نال، بڑی محبت دے نال، بڑے دلائل دے نال، بڑی حکمت دے نال توحید دی دعوت دے رہے نے، اور توحید دا پیغام اپنے باپ نو سنا رہے نے۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پڑھو اس قرآن دے اندر میرے خلیل دی داستان، ابراہیم علیہ السلام دی دعوت دا انداز، اور آپ دیاں قربانیاں دے تذکار۔ اللہ رب العالمین نے جنہ نبیاں دا قرآن دے اندر سب تو زیادہ ذکر فرمایا ہے، اونا چو سر فرست حضرت ابراہیم علیہ السلام نے اللہ رب العالمین نے تاکیدن حکم فرمایا ہے، جیڑا حکم اللہ دے پاک نبی جی دے واسطے اوہی آپ دے امتیاں تے آپ دے مننے والیاں دے واسطے۔ اللہ فرماندے نے اینی سونی داستان ہے، اینا بہترین قصہ ہے، اے دے اندر تو آڈے واسطے نشانیاں ہی نشانیاں نے، اسباق ہی اسباق نے، عبرتہ ہی عبرتہ نے۔ اللہ اکبر اللہ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ رب العالمین فرماندے نے پڑھو اس قرآن دے اندر میرے ابراہیم نبی دیاں قربانیاں دی داستان، اونا دی دعوت توحید دے تذکار پڑھو۔ اللہ فرماندے نے او میرے بڑے مقرب سن، سچیاں دے امام سن، او سچے نبی سن، حالانکہ سارے نبی سچے نے، لیکن اللہ رب العالمین نے صادقین دا امام بنایا، سچیاں دا اللہ رب العالمین نے سردار بنا دیتا ہے، جنہ دی سچائی نو اللہ بطور خاص قرآن دے اندر بیان کر رہے نے۔ اللہ فرماندے نے میرے ابراہیم نبی دیاں سچیاں داستاناں تے سچیاں قربانیاں دے تذکرے پڑھو۔ اللہ اکبر اللہ اللہ دی توحید دا پہلا پیغام رب کائنات دے حکم دے مطابق اپنے باپ نو دے رہے نے۔ اللہ رب العالمین نے فرمایا بیٹا کی کہندا ہے اے ابا جی یا
आबती लिमा ताबुदु मा ला यस्माऊम वला युबसिरूम वला युगनी अनका शैया। आ फरमाते ने अब्बा जी ए मेरे बाबल जेड़े बुतां दी तुसी पूजा करदे हो, जिन्हां दी तुसी इबादत करदे हो, ओ सुनदे नहीं, ओ वेखदे नहीं। अब्बा जी जेड़ी तुहाडी फरियाद नहीं सुन सकदे, जेड़े तुहाडियां गल्लां नहीं सुन सकदे, जेड़े तुहानू वेख नहीं सकदे और तुहाडे बारे कोई नफा नुकसान दे मालक नहीं, अब्बा जी उन्हां दी क्यों इबादत करदे हो? ते आपने अपने बाप नू दावत किस प्यार दे नाल दित्ती है, या आबती इन्नी कद जानी मिनल इल्मी मालम यातिका फत्तबिनी अहदिका सिरातन सविया। अब्बा जी अल्लाह ने मैनू नबूवत अता फरमाई है, मैनू अल्लाह ने इल्मो हिकमत दी, मोती ते दनाई अता फरमाई है। अब्बा जी मेरे कोल रहमान दी तरफों इल्म आ गया है, अल्लाह ने मैनू इल्म ते नबूवत दा खजाना अता फरमा दिता है। अब्बा जी जो मैं जानना तुसी नहीं जानदे, इसलिए तुसी शैतान दी पैरवी छोड़ के रहमान दी इबादत करो। अल्लाहु अकबर। अल्लाह आपने अपने अब्बा जान नू बड़े प्यार दे नाल दावत दिती है, की कहंदे ने या आबाती बेटा अल्लाह दा नबी है, बाप काफरां दा सरदार है, बुत फरोश है, बुत परस्त है, लेकिन इसके बावजूद बेटा अपने बाप दी इज्जत कर रहा है। या आबाती ऐ मेरे अब्बा जान, या आबाती इन्नी कद जानी मिनल इल्मी मालम यातिका फत्तबिनी अहदिका सिरातन सविया। या आबती ला ताबुद शैतान इन्न शैतान कान लिर्रहमानी असिया। या आबती इन्नी अखाफु अन यमस्सका अज़ाबुम मिनर रहमान फतकूना लिशैतानी वलिया। ए बड़े प्यार दे नाल बेटा दावत दे रहा है, अब्बा जी ए जेड़े बुत तुहानू नफा नुकसान नहीं दे सकदे, तुहाडियां हाजतां पूरियां नहीं कर सकदे, इन्हां दी क्यों इबादत करदे हो? ए शैतान दी पैरवी छोड़ के रहमान दे इबादत गुजार बन जाओ, और जेड़ा इल्म मेरे कोल आ चुकिया है तुसी उस इल्म दे मुताबिक मेरे पैरवी करो। अल्लाहु अकबर। अल्लाह शैतान दी पूजा ते इबादत छोड़ के रहमान दे दोस्त बन जाओ। जिदों बेटे ने बड़े प्यार दे नाल, बड़े एहतराम दे नाल, बड़ी मुहब्बत दे नाल दावत दिती है, लेकिन इस दे बावजूद जेड़ा बाप है, अल्लाहु अकबर। अल्लाह कुरान दे अंदर एदा नाम आज़र मौजूद है, तौरात दे अंदर एदा नाम तारुख जिक्र कीता गया है। अल्लाहु अकबर। अल्लाह एनू ए दावते तौहीद सख्त नागवार गुजरी, और जेड़ा मुशरक बंदा है ओनू दावते तौहीद बड़ी गिरां गुजरदी है। मेरे पाक नबी अलैहिस्सलाम ने जदों सब तो पहले मक्का मुकरमा दे अंदर कोहे सुफा ते अपने करीबियां नू तौहीद दी दावत दिती है, इन्हां नू खाना भी खिलाया, इन्हां दा इज्जत ते वकार दा भी ख्याल रखिया है, लेकिन इन्हां नू दावते तौहीद पसंद ना आई ते दुश्मन बन गए। अल्लाहु अकबर। अल्लाह एवें हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने जदों अपने बाप नू तौहीद दी दावत दिती है ते ए बाप नू बड़ी गिरां गुजरी, बड़ा ही इन्ने जनाब सख्ती दा मुजाहरा कीता है ते अपने बेटे नू की कहंदा है, आंदा है काला आरागिबुन अंतन आलिहती या इब्राहीम
لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ اے کہندا ہے اوے میرے بیٹا تو پتر میرا ہوئے تے گلاں میری مرضی دے خلاف کریں، پتر میرا ہوئے تے مینوں مشورے دیویں۔ اے کہندا ہے تو کون ہے میرے معبوداں دے بارے مینوں روکنے والا، تو کون ہے میرے معبوداں دی نفی کرنے والا۔ اے کہندا ہے اوے ابراہیم اگر تو میرے معبوداں دی انہاں میرے بتاں دی نفی کرنا نہیں چھوڑے گا، اپنی اس گل تو باز نہیں آئے گا تے سن لے لأرجمنک میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، واہجرنی ملیا میں تینوں اپنی جائیداد تو آ کر دیاں گا، اپنے علاقے تو تینوں نکال دیاں گا، اپنے اللہ اکبر اللہ قوم قبیلے تو تینوں آ کر دیاں گا، کچھ بھی تیرے ہتھے نہیں آئے گا۔ اللہ اکبر اللہ۔ اس دے باوجود باپ دیاں سختیاں، باپ دیاں بے رخیاں اور باپ دیاں تلخ کلامیاں دے باوجود ابراہیم نبی اپنے باپ نو کی کہہ رہے نے یا آباتی، یا آباتی اے میرے ابا جان، اے میرے ابا جان میرے کول اللہ دا علم آ چکے آئے، تسی اللہ دے اس حکم دی پیروی کرو۔ جدوں ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ باپ دی سمجھ دے اندر گل کوئی نہیں آنی، اے تے سختیاں دے اندر اور آگے بڑھ رہا ہے، جدوں بھی تانا ماردا ہے کہندا ہے میں تینوں مروا دیاں گا، پتھر مار مار کے رجم کر دیاں گا، میں تینوں اپنی جائیداد تو آ کر دیاں گا، اپنے علاقے چوں نکالن دے اور جناب حکم تے آرڈر جاری کر دیاں گا، جلا وطن کر دیتا جائے گا۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے انہیاں سختیاں دے باوجود بھی اپنے باپ دی عزت دا حق ادا کیتا ہے۔ جدوں آپ نو یقین ہو گیا کہ ابا کدے بھی بتاں دی پوجا نہیں چھوڑے گا، اللہ فرماندے نے میرے نبی ہی تواڈا کم دعوت دینا ہے، تواڈا کم منانا نہیں، پیار دینا لوگاں نو تبلیغ کرنا ہے، دعوت دینی ہے۔ اللہ جی ہن کی کرام؟ اللہ فرماندے نے اے میرے ابراہیم تسی اپنا فرض ادا کر دیتا ہے۔ آپ نے اللہ دے حکم دے مطابق حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بت فروش باپ نو، بت کڑن والے باپ نو کیا کھیا ہے سلام علیکم، سلام علیکم ساستغفر لکم ربی انہو کان بی حفیظ۔ ابا جی میرے والوں تواڈے تے سلامیاں ہون، تواڈے تے میری طرفوں سلام ہوئے، میں تواڈے تے سلام پڑھدا ہی رواں گا اور اللہ تو تواڈی بخشش دا سوال بھی کردا رواں گا۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے ابراہیم نبی دی ساری زندگی تواڈے واسطے نمونہ ہے۔ ایک گل جیڑی نبی ابراہیم نے اپنے باپ دے بارے پیار وچ آکھی سی کہ میں اپنے باپ لئی استغفار کراں گا، اللہ فرماندے نے او گل تواڈے واسطے اسوا نہیں، کیونکہ چاہے کوئی بیٹا ہوئے، چاہے کوئی باپ ہوئے، چاہے کوئی قریبی ہوئے، رشتہ دار ہوئے، مشرک بندے واسطے دعا کرنا ناجائز ہے، او دی دعا اللہ دے ہاں مقبول نہیں، پسند بھی نہیں۔ اللہ فرماندے نے ابراہیم نبی دی ساری زندگی تواڈے لئی نمونہ ہے۔ ایک گل جیڑی انہوں نے اپنے پیو دے بارے کہی سی نا، ابا جی تواڈے تے سلام ہوئے، اللہ فرماندے نے سلام کہنا تے ٹھیک ہے پر مشرک لئی بخشش دی دعا کرنا ٹھیک؟ بولو مشرک لئی بخشش دی دعا کرنا ٹھیک؟ اللہ فرماندے نے چاہے قریبی بھی کیوں نہ ہوئے، تسی مشرک واسطے جدا شرک توانو واضح طور تے پتا ہے کہ اے بندہ مشرک ہے، اللہ فرماندے نے او دے لئی تسی دعا نہیں کر سکتے،
کتھے لکھے آئے؟ اللہ فرماندے نے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کان اولی قربا۔ اللہ فرماندے نے نبی جی دے واسطے اور آپ دے امتیاں دے واسطے جائز نہیں، چاہے انہاں دے قریب بھی کیوں نہ ہون، مشرک بندے دا جنازہ بھی نہیں، مشرک بندے دے واسطے دعائے مغفرت بھی نہیں۔ دعا کرو اللہ کی دائے توحید خاتمہ نصیب فرمائے۔ اللہ رب العالمین نے فرمایا ابراہیم نبی نے اپنے باپ دی عزت دا حق ادا کر دیتا ہے، پر جے اللہ چاہے نبیاں دی بھی اللہ نہیں جے سندا۔ اللہ فرماندے نے ابراہیم تیریاں ساریاں دعاواں قبول ہون گیاں، پر جڑی تو اپنے مشرک پیو لئی دعا کیتی سی میں بخشش دی دعا کردہ رہاں گا۔ اللہ فرماندے نے میں مشرک دے حق دے اندر کسے نبی دی دعا بھی قبول کردہ۔ بولو مشرک دے واسطے نبی بھی دعا کر دین اللہ قبول فرماندے؟ قبول نہیں جی ہوئے گی۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ابراہیم نبی دیاں اکھاں دے سامنے آپ دے باپ نو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ اس واسطے میرے بھائی مشرک بندے دے واسطے کوئی معافی نہیں۔ آئیے قرآن دیاں آیات تے غور کرنا۔ اللہ رب العالمین نے فرمایا ابراہیم نبی تے آزمائشاں تے امتحانات دا سلسلہ آپ دے گھروں ہی شروع ہو گیا ہے۔ فرمایا وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدُونَ مِن دُونِ اللَّهِ وَدُعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا۔ آپ فرماتے نے اے ابا جان لو میرے والوں تواڈے تے بھی سلام ہے، میں توانو بھی چھوڑیا اللہ دی رضا واسطے، اے تواڈے معبودان باطلاں نو بھی چھوڑیا اللہ دی رضا واسطے۔ مینوں اللہ تے یقین ہے اللہ میری ضرور مدداں فرمائے گا، اللہ مینوں کدی تنہا و یکتا نہیں رہن دے گا۔ اللہ فرماندے نے جدوں ابراہیم نبی نے میری رضا لئی میری توحید لئی اپنے باپ دی اور اپنی جائیداد دی اپنے جناب خاندان دی قربانی پیش کیتی ہے، تے جیڑا اللہ لئی قربانی دے وے اللہ دیاں قربانیاں ضائع نہیں جے کردا۔ اللہ رب العالمین نے ایتھے ہی اعلان فرمایا ہے فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا۔ اللہ فرماتے نے اج میری توحید لئی او ابراہیم نبی تو اپنے باپ نو چھوڑے آئے، اپنی جائیداد نو چھوڑے آئے، اپنے رشتے داراں نو چھوڑے آئے، اپنے خاندان نو چھوڑے آئے۔ اللہ فرماتے نے جدوں میرے لئی چھوڑے آ میں آسمان دیاں بلندیاں تو بشارت سنا دیتی، اوے میرے ابراہیم نبی ہن تواڈے واسطے بشارتیں۔ اللہ فرماتے نے تواڈی آل دے وچوں تواڈی لڑی دے وچوں میں اسحاق کو یعقوب جیسے فرما بردار اور او نبی پیدا کراں گا جنہاں دا چرچا قیامت دیاں دیواراں تک ہوندا رہے گا۔ حضرت اسماعیل علیہ السلام دی آل دے وچوں اللہ رب العالمین نے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، اور ابراہیم نبی دا چرچا قیامت تک بلند و بالا فرمایا، اور جناب اسحاق علیہ السلام دی لڑی دے وچوں اللہ رب العالمین نے حضرت یعقوب و یوسف اور بنی اسرائیل دے ہزاروں نبیاں نو پیدا فرمایا۔ اے اللہ لئی قربانی دیتی گئی ہے۔ اللہ رب العالمین نے نیک اولاد دی بھی بشارت سنائی ہے، اور آپ دا تذکرہ قیامت دیاں دیواراں تک بلند فرمایا ہے۔
ایک کون ابراہیم نبی ہے جن دے بارے اللہ رب العالمین نے اپنی کتاب دے اندر اعلان فرمایا اینیاں قربانیاں دیتیاں نے اللہ فرماتے نے وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا فرمایا میں اپنا خلیل بنایا دوستی دا سب تو اعلیٰ درجہ سب تو مضبوط درجہ اللہ رب العالمین نے آپ نو اپنا خلیل بنایا اپنا قریبی دوست بنایا اور اپنا دلی دوست بنایا اور اللہ رب العالمین نے آسمانہ تو سلام بھیجیا اور آپ دا تذکرہ قیامت تک باقی رکھیا حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اپنے باپ دی قربانی پیش کر دیتی ہے اپنے خاندان دی قربانی پیش کر دیتی ہے اپنی جائیدادیں اپنی تھار طرح دی جناب پراپرٹی دی قربانی پیش کر دیتی ہے آپ تنے تنہا و یکتا اکیلے ہی اپنے باپ دے کروں سلام کہہ کے نکل جاندے نے لیکن اللہ دے نبی جی نو حکم سی تسی توحید دا اعلان کرنا ہے تسی دنے بھی لوکاں نو توحید وال بلانا ہے راتی بھی توحید وال بلانا ہے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اپنے کاروالیاں نو اپنے باپ نو تے خاندان نو الوداع کیا اللہ دی رضا واسطے قربانی پیش کیتی ہے تے حضرت ابراہیم علیہ السلام چل دیاں ایک بستی چ گزر ہوندا ہے آپ نے اس بستی دے اندر اپنا جناب قیام کرن دا ارادہ فرمایا اے بستی دی بستی اے جناب پورے دا پورا لشکر بستی والے اے مشرک نے ہزاروں دیوتاؤں دی ہزاروں معبودان دی جناب عبادت کرنے والے اونا تو مدد طلب کرنے والے حضرت ابراہیم علیہ السلام نے اس بستی دی حالت زار نو ویکھیا کہ شرک دے اندر انہاں دیاں راتاں بھی گزر دیاں نے شرک دے اندر انہاں دے دن بھی گزر دے نے اللہ اکبر اللہ اے جناب ابراہیم علیہ السلام نے اکیلے ابراہیم نبی نے پوری بستی نو پورے قصبے والیاں نو پورے خطے والیاں نو توحید دی دعوت دیتی ہے اے قرآن سن لو قرآن حضرت ابراہیم علیہ السلام نے اس بستی دے اندر جدوں دن تے رات قیام فرمایا ویکھیا مشاہدہ کیتا انہاں دی نبض تے ہاتھ رکھیا کہ انہاں نو گل کیویں سمجھ آئے گی اللہ اکبر اللہ اس بستی دے وچ ایک بہت بڑا طبقہ ہے جیڑا ستارہ پرستے ستاریاں تو اپنی دستگیریاں کرنے والا ستاریاں نو اپنا حاجت رواتے مشکل کشا سمجھنے والا آج بھی کئی لوگ ستاریاں تے یقین رکھ دینے ستاریاں تے ایمان رکھ دینے اللہ اکبر اللہ اور جیڑا ستاریاں تے ایمان رکھ دائے جیڑا ستاریاں نو اپنی تقدیر دے اچھے یا برے ہون دا سبب سمجھ دائے اونا دے خلاف تے میرا ابراہیم نبی تلوار اٹھاندہ نظر آ رہا ہے سینہ تاندہ نظر آ رہا ہے اونا دے خلاف تے جہاد کردے نظر آ رہے نے اے قوم والے بستی والے بہت بڑا بستی دا ایک طبقہ جیڑے ستاریاں دی عبادت کرنے والے ستاریاں دی مورتیاں بنا کے متھا ٹیکنے والے ستاریاں دے اگے چکنے والے اللہ اکبر اللہ اے جناب دن دیاں روشنیاں دے اندر ستاریاں دے نکلن دا انتظار کرنے والے حضرت ابراہیم علیہ السلام نے اس قوم دے اندر نام رہندیاں انہاں دے افکار نو سمجھیا انہاں دے نظریات نو سمجھیا انہاں دے خیالات نو سمجھیا اور انہاں دی جناب اے رسم تے رواج دے مطابق ہی توحید دی دعوت دیتی ہے اللہ اکبر اللہ ایک دن رات جناب پہ گئی ہے آسمان تے تارے بھی نکل آئے لوگ خاص قسم دا لباس پہن کے باہر آ گئے نے اللہ اکبر اللہ
تاکہ اپنے اپنے ستارے دے اگے عبادت کیتی جائے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام قوم والے انو کہندے نے اوے قوم والے ہو تسی کدھر جا رہے ہو، مینوں بھی لے کے جاؤ نا۔ اے قوم والے اس نوجوان ابراہیم نبی نو لے جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا اے ستارے دے ول نظراں جما کے بیٹھے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اتا آسمان دے ول ویکھیا۔ اللہ فرماتے نے فلما جن علیہ اللیل رآ کوكبا قال ھذا ربی قال ھذا ربی فلما افلا قال لا احب الآفلین۔ ستارے دے اگے چکنے والے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اوے قوم والے ہو اے تہاڈا رب ہے، اے تہاڈا معبود ہے۔ اللہ اکبر اللہ۔ چلو تسی جنوں اپنا معبود بنے آئے اج میں وی اونوں ویکھ لینا۔ اللہ اکبر اللہ۔ ویکھ دے رہے لوگ اپنی عبادت پہ کر رہے نے، چک رہے نے، نظراں نیازاں کر رہے نے، منتاں پہ منگدے نے ستارے دے اگے۔ حضرت ابراہیم علیہ السلام نے قوم والیاں دے خیالات نو سمجھیا۔ ستارے چھپ گئے، نظراں تو اوجل ہو گئے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اوے میری قوم دے لوگوں جنوں تسی اپنا معبود سمجھ دے سو ہن مینوں نظر نہیں آندے، ہن میرے تے کوئی مصیبت آئے تے میں کدے اگے رکھاں، کدے اگے اپنی مشکلاں کراں۔ اللہ اکبر اللہ۔ جیڑا نظر نہیں آندا او کیویں سن سکدا ہے، او کیویں دستگیریاں کر سکدا ہے۔ قوم والیاں نے جناب اپنی بستیاں تے گھراں دا رخ کیتا ہے۔ اگلا دن آیا مشرک بندے نو ایک خدا تے ایک جناب در تے اینو تسکین نہیں ملدی، جیڑا رب دا در چھڑ دیندا ہے اللہ در بدر رلا دیندا ہے۔ اے جناب آسمان تے انہاں نے چاند نو ویکھیا، بڑا روشن تے چمکیلا چاند آسمان تے نکل آیا۔ قوم والیاں نے آکھیا اوے نوجوان ابراہیم کل تو ساڈے تاریاں نو نہیں منیا، آ تینوں دسیے کہ ساڈا رب کیڑا ہے، ساڈا معبود کیڑا ہے۔ اللہ اکبر اللہ۔ فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ اے قوم والے کہندے نے اوے جوانا اے چن ساڈیاں مشکلاں حل کردا ہے، اے ساڈا معبود ہے، اے دے اگے اسی اپنی حاجتاں رکھنے ہاں۔ اللہ اکبر اللہ۔ وقت گزردا جا رہا ہے، چن نے بھی اپنی روشنائیاں چھوڑ دتیاں نے، اپنی چمکاں تے دمکاں کھو دتیاں نے، چند بھی نظراں تو غائب ہو گیا، اکھیاں تو اوجل ہو گیا۔ حضرت ابراہیم نبی کہندے نے اوے قوم والے ہو تسی میرے نال گلاں سچیاں نہیں کردے، تسی مینوں رب دے بارے بھلیکھا پایا ہے، مینوں دسو میرا رب کون ہے جیڑا قائم تے دائم رہے۔ تواڈے تارے بھی چھپ گئے، تواڈا چن بھی چھپ گیا ہے، تے جیڑا چھپ جائے بولو او مشکل کشا ہو سکدا، جیڑا لک جائے او حاجت روا نہیں ہو سکدا۔ اے قوم والیاں نے بڑے تعجب دے نال گلاں سنیاں۔ ادھروں ایک سردار بولیا اوے کہندا ابراہیم آ تینوں دسیے ساڈا معبود کیڑا ہے، رب کیڑا ہے۔ صبح انہاں نے سورج دے نکلن دا ویلا آیا، اللہ فرماتے نے فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔
صبح آسمان دا سورج نکلیا، اے آسمان دا سورج بڑا روشن تے چمکدار ہے، اے حایت دے اندر بھی جسامت دے اندر بھی بڑا ہے۔ کہن لگے ہوئے قوم والے ہو ہن گل سمجھ آئیے، سورج دیاں چمکاں بھی زیادہ نے، اے سورج دی جسامت بھی زیادہ ہے، ضرور اے دے اندر کوئی ایسی بات ہوئے گی۔ ویندیاں ویندیاں شام پہ گئی، سورج دے غروب ہون دا ویلا آ گیا، جی میں تارے لک گئے، جی میں چند چھپ گیا، ایویں سورج دے غروب ہون دا ویلا بھی آ گیا۔ ویندیاں ویندیاں سورج بھی غروب ہو جاندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم دے لوگاں نو کہندے نے، اوئے میری قوم دے لوگوں ہون نہیں، تہاڈیاں میں بڑیاں سن لیاں نے، تسی مینوں رب دے بارے صحیح لین نہیں دتی، رب دے بارے صحیح تسی مینوں گائیڈ نہیں کیتا، رب دے بارے تسی ہن تک مینوں جناب اے سیدھے رائے نہیں پایا۔ آپ کہندے نے، اوے قوم دے لوگوں تواڈے تارے بھی چھپ گئے، تواڈا سورج بھی ڈوب گیا، تواڈا چن بھی بے نور ہو گیا۔ اوے میری قوم دے لوگوں، جنہ دی تسی عبادت کر دے ہو میں انہاں تو بریاں، میں تواڈے شرک تو بریاں۔ قوم والیاں نے اس نوجوان دیاں گلاں دھیان نال سنیاں، پہلے آپ نے انہاں دیاں سنیاں سننا، ہن انہاں نو بھی ابراہیم نبی دی سننی پئی۔ آپ کہندے نے، اوے تاریاں نو چن تے سورج نو اور جناب اے طرح طرح دے معبودان نو اپنا حاجت روا سمجھنے والوں، میں تواڈے سارے معبوداں تے جناب صحیح معنی دے اندر میرا گل سمجھ دے اندر نہیں آئی کہ تسی انہاں دی عبادت کیوں کر دے ہو، میں تواڈے معبوداں تے مطمئن نہیں، میں تواڈے شرک تو بیزار ہاں۔ او ابراہیم تو کنوں مننا ہے، تیرا کی اعلان ہے؟ آپ نے فرمایا قربانی کرنے والوں اے دعا یاد کر لو، ابراہیمی عقیدہ ہے۔ آپ فرماتے نے، انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ آپ فرماتے نے، میں تواڈے چننا تاریاں تو، تواڈے معبوداں تو، تواڈے جناب بتاں تو بائی کاٹ کر کے، انہاں تو لا تعلق ہو کے اکو رب دے وال اپنا چہرہ متغیر، اپنا چہرہ او دے وال موڑنا، جیڑا میرا مشکل کشا ہے، جدوں میں بیمار ہو جاواں تے مینوں اوہی شفا دیندا ہے، جدوں مینوں تکلیف آئے تے میرے دکھڑے اوہی کٹدا ہے۔ میں انہوں اپنا الہ منیا، جیڑا سورج نو مشرق تو نکال کے مغرب تو غروب کردا ہے، میں انہوں اپنا الہ منیا، جیڑا زندگی اور موت دا مالک ہے، میں انہوں اپنا الہ منیا، جیڑا ہر چیز دا خالق و مالک ہے۔ اوے تسی انہاں نو معبود من دے ہو جیڑا اپنا بھی وجود قائم نہ رکھ سکن۔ اور مینوں گل یاد آئی، حضرت یزدانی شہید علیہ الرحمہ بڑی پیاری ترجمانی کر گئے، اللہ اکبر اللہ۔ اوے جو حاجت مند لوگوں خود ہووے، جو حاجت مند لوگوں خود ہووے، او حاجت روا نہیں ہوندا، جنوں مشکلام خود آمن او نہیں مشکل کشا ہوندا۔ او جو عابد لوگوں خود ہووے، او معبود ہو نہیں سکدا، شریعت مصطفیٰ دے وچ ساجد مسجود نہیں ہوندا۔ میرا عقیدہ کیے میرے سر نو میرے مالک، اے ابراہیمی عقیدہ ہے، میرے سر نو میرے مالک بنایا اپنے سجدے لئی، میرے سر نو میرے مالک بنایا اپنے
سجدے لئی اس سر نوں اگے غیراں دے جھکایا نہیں جاندا اوے تو وہابی کہ یا نجدی کہ دوستا تو وہابی کہ یا نجدی کہ اللہ اکبر اللہ دی قسمیں سار غیراں اگے جھکایا نہیں جاندا سنو ابراہیمی عقیدہ بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ابراہیم نبی نے ساریاں قربانیاں پیش کر کے اے پیغام دے دیتا ہے مشکل کشا خدائے حاجت روا خدائے اللہ دی قسمیں قرآن دیاں سینکڑوں ایتاں دا ترجمہ ہے ابراہیمی ملت ابراہیمی عقیدہ ہے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے اور جی میں چند تارے چھپ جان تے مشکلہ نہیں ٹال دے اور جی میں اللہ دی قسمیں سورج تے چند تے تارے اپنا وجود رکھ کے بجناب برقرار نہ رکھ سکن اور لوگاں دیاں ضرورتاں نہ پوریاں کر سکن جیڑا لکھا من مٹی دے تلے آ جائے او تیریاں فریاداں کیویں سنے گا اللہ فرماتے نے انکا لا تسمع الموتا میرے نبی تسی مردیاں نو نہیں سنا سکدے اے کہندا ہے نہیں مردے سن دینے اللہ فرماتے نے اچھا چلو مردے سن لین پہلی تے گالے مردے سن دے نہیں بولو مردے سن دے بولو بولو مردے سن دے نہیں تے جے کر ستے نہیں سن دے تے مردے کجا سن دے نے اوے جی میں مردے نہیں سن دے اللہ فرماتے نے قرآن دا عقیدہ ہے جیڑا مر جائے او سن دا تے جیڑا لکھا من مٹی دے تلے آ جائے وہ بہت ہی سندا ہے سنن والا کون ہے اللہ فرماندے نے تسی مردیاں نو نہیں سنا سکدے اے بندہ کہندا ہے نہیں جی مولوی غلط کہندا ہے قرآن غلط کہندا ہے اللہ فرماندے نے جے تسی سنا بھی لو تے تہاڈا جواب دے سکدے بولو تہاڈا جواب دے سکدے اے قرآنی عقیدہ ہے اس واسطے قربانی کرن تو پہلا شرک تو توبہ کیجئے جے اپنے نظریات نو ابراہیم نبی دی سیرت جیسا اپنانا چاندے ہو قوم قبیلے دے رسمہ رواجاں نو چھوڑ کے اور میں کئی ایسے لوگ دیکھے نے ذوالحج دا مہینہ ہے دعا کرو اللہ اپنے در بیت اللہ دی حاضری نصیب فرمائے تے کئی بندے نا ساری عمر جناب کسے سجے کھبے مشرق و مغرب آپ جاندے نے اولاداں نو لے کے جاندے نے نہیں تڑپ پیدا ہوئی اس گھر دے ویکھن دی تڑپ پیدا نہیں ہوئی جتھے مقام ابراہیم ہے جدیاں بنیاداں ابراہیم نبی نے بلند کیتیاں نے آؤ میرے بھائی قربانی کیجئے عقیدہ بھی ابراہیمی بنا لیجئے ابراہیم نبی نے قوم قبیلے دیاں رسماں نو چھوڑیا تے اللہ دے واسطے میرے بھائی باپ نو چھوڑیا خاندان نو چھوڑیا اپنے بیوی بچیاں نو چھوڑیا تے اللہ دی رضا واسطے اور ملت ابراہیمی کیے ابراہیمی ملت مذہب کیے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے آج دے پورے موضوع دا خلاصہ ہے مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ حرام لوگوں سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے حاجت
حاجت روا خدائے مشکل کشا خدائے اور میرا رب کون ہے ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین خالق مالک او داتا پختہ میرا یقین خالق مالک او داتا پختہ میرا یقین اس دے ہی اگے جھک دی ہر مومن دی جبین ہاں اس دے ہی اگے جھک دی ہر مومن دی جبین اس دے ہی اگے جھک دی ہر مومن دی جبین دکھیاں لاچاراں دا کلائی آسرائے حاجت روا خدائے مشکل کشا خدائے اور بڑے پیار نال دعوت توحید دینا چاہنا کون میرا پروردگار ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ حالے بلب دا سیڑی بندہ بڑا عجیب سن عقیدہ توحید وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میرا خالق و مالک قرآن کی کہندہ ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ حالے بلب دا سیڑی بندہ بڑا عجیب بھلا اس تو ود کے کیڑا بھلا اس تو ود کے کیڑا دس تیرے کوئی قریب او ریتاں تے چل دی کیڑی او ریتاں تے چل دی کیڑی سب دی سندا او صدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے اور میں عقیدہ اس منبر تو برملا بیان کر دینا چاہنا اسی ابراہیمی ملت تے قائم ابراہیم نبی دے طریقے تے مر مٹ انداز مر رکھنے اور سن لو پھر اپنے عقیدے تے ناز کریا کرو ساڈا کی عقیدہ ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے میں آنا مام اے پورے مجمع دے اندر جناب عقیدے دی بہار تے خوشبو پیدا ہو جائے اے ریکارڈنگ دے ذریعے اللہ دی قسمیں اے دعوت ساری کائنات دے اندر پہنچ جائے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے جی میں ساڈا خدا کے ایویں مصطفیٰ کے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور میرا رب کون ہے جس کے در سے جو مانگے ملے گا وہی جس کے در سے جو مانگے ملے گا وہی سب کا حاجت روا اور کیا چاہیے
ہمارا داتا خدا اور کیا چاہیے. اور سن ذرا میں اس نبی دی مہربانی دا تذکرہ کرام. اللہ اکبر اللہ. جن کے کہنے پہ بابے بہشت کھلے. عقیدہ توحید تو بعد رسالت دا بھی تذکرہ سن لو. اللہ اکبر اللہ. جن کے کہنے پہ بابے بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اور میرا عقیدہ کیے سن پیار دنال. رب نے ان کا ثانی نہ پیدا کیا. رب نے ان کا ثانی نہ پیدا کیا. وہ ہے محبوب خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر. سانو اس الہ تو بعد کسے الہ تے خدا دی لوڑ نہیں. اس مصطفیٰ تو بعد کسے مرشد تے رہنما دی ضرورت نہیں. عرض کرنا چاہنا چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر. ان کا چہرہ والضحا اور کیا چاہیے. ہن ذرا میرے وال دھیان کر کے بول لو. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اے میرے قرآن دا میرے نبی ابراہیم دا اے ہوئی عقیدہ ہے. اس واسطے ابراہیمی عقیدہ بیان کرن دی اس واسطے ضرورت زیادہ ہے. یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے. بڑے بڑے پڑھے لکھے لوگ بیٹھے ہو, بڑے بڑے دانا لوگ بیٹھے ہو. ایس شعر نو اس معاشرے دی نظر دے اندر دیکھ لو. اقبال مرحوم نے قرآن دی آیتاں دا ترجمہ کر دیتا ہے. یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے. صنم کدا ہے جہاں لا الہ الا اللہ. حضرت اقبال فرماندے نے آج بھی ابراہیمی عقیدے دی ضرورت ہے. جویں انہاں نے بتاں نو توڑیا آج بھی بڑے بڑے بت پیدا ہو چکے نے. کوئی برادری دے بت نو پوجدا ہے, کوئی سیاست دے بت نو پوجدا ہے, کوئی دولت دے بت نو پوجدا ہے, کوئی رسماں رواجاں دے بت نو پوجدا ہے, کوئی جناب کسے خاص مقامات تے اپنا نظریہ اور عقیدہ بناندا ہے. اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں, مجھے ہے حکم آزاں لا الہ الا اللہ. آج ضرورت اس بات دیئے عقیدہ توحید نو نوجوانہ دے اندر بیان کیتا جائے. ابراہیم نبی دے دین نو ملت نو نوجوانہ واسطے رہنما بنایا جائے. اللہ میرا تواڈا عمل حضرت ابراہیم علیہ السلام دے اسوہ دے مطابق بنائے جویں انہاں قربانیاں دتیاں نے. اللہ سانو بھی قربانی دین دی توفیق عطا فرمائے.